میاں محمد صاحب، اوہ ہستی ہوئے نیں کہ جنہاں ڈھیری نوں مرشد پھڑیا سی۔ مرشد دنیا توں رخصت ہو گیا سی تے سرکار، دمڑیاں والی سرکار، اجے وی اوتھے 1.25 لکھ دمڑی چڑھدی۔ ہاں جی، 1.25 لکھ دمڑی چڑھدی۔ اوہنوں سرکار نے نیت دھاری، میاں محمد بخش نے، کہ میں اوہناں نوں مرشد پھڑ لیا۔ اوہ دنیا توں رخصت ہو گئے سن۔ تاں سرکار فرماندے نیں کہ در مرشد دا خانہ کعبہ، حج ضروری چلیے۔ تقویٰ رکھ محبوباں والا، جھل دیواراں ملیے۔ تے مرشد دے دروازے اتے آن ملائیاں جھوکاں، نویں نویں نی یار بناؤنے وانگ کمینیاں لوکاں۔ تے میں نیواں، میرا مرشد اچا، تے میں اچیاں دے سنگ لائیاں۔ میں قربان انہاں اچیاں توں جاواں، او جنہاں نیویاں نال نبھائیاں۔ مرشد دی ڈھیری تے کھلو کے سرکار ایہہ گلاں کر رہے نیں۔ فیر مرشد دی آواز آئی قبر دے وچوں۔ کی آکھیا؟ او کتھوں ایڈے درد لیاؤنی، کتھوں ایڈے درد لیاؤنی، او درداں والیا یارا، دس دکان اسانوں وی او، تے بنیں دلال ہمارا۔